قرآن دی گل تے نہ بھگاؤ بھویں ماسی پارا ہے زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ بال قرآن دی اے قرآن چا ونجو ونجو کہیں اپنے مولوی کنے مطلب پوچھو ایندا من جلا بی بی ہننا دا کیا معنی بن دے سبحان سال قد نہ یو رفنا دا کیا معنی اللہ فرمے دے تو اپنے چہرے تے پردہ رکھے سے سبحان اللہ سبحان اٹھا نہیں دے لاہور وچ دو چھوڑی رکشے وچ بیٹھے ہن زندہ باد پردہ کہنا ہا چوار سینکل موٹر تو لہے کے اٹھائی مان کے ہوں بھی اندھے اتھے حملہ جا کی دے نٹھا گئے نہیں بے زندہ باد زندہ باد مینارے پاکستان کیا تھے حیران تھے بیٹے بے بکھارا لے ہو بات ہے بلے دے بے ہون نہیں بے بلے دے سبحان اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد چھی چھی فٹ تو آڈے کا دن تک کم از کم غیرت اسلام میں جتنا بولیا کرو تاکہ مولوی کو پتہ لگے میں گھنکے وچ نہیں آیا بیٹھا نبی دے نوکرے وچ آیا بیٹھا مینارے پاکستان 14 اگست کو کیا تھے تو کو پتا گئے نہیں ٹک ٹاکر لڑکی جو گئی ہے 600 جوانے ہوں تے حملہ کر دیتے پورے پاک پوری دنیا میں ساری بدنامی تھی نہیں پئی ہے کیوں اللہ جو آدے من جلا بی بہنا تیرے چہرے تے چادر ہو سی لکی ہوئی را سے تے کو کوئی تکلیف نہ دے سی تکلیف نہ دے سی اگر اے دو بچہ رکشے والی بھی پردے وچ ہوے تا کہیں دی پیو دی جرات نہ ہے مینارے پاکستان اگر وہ بچی بی بی مئی برکے وچ ہوے تا کہیں لمب دی جرات نہ ہے مطلب ہے کہ کیسا پردہ ہے علی دی دھیدا بی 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 رابعہ بصری چہرے تے چادر پاتی پئی ہے سبحان اللہ سبحان اللہ اے چادر چور آ گئے ہوں کہ بھائی تے کش گئے نہیں چلو یہ چادر تا لہاؤں اون چادر لہائیے اکھی دا نور ختم اللہ اللہ اکبر والو چادر رکھیے نور والا آ گئے سبحان اللہ کو پتہ چور دا چور ہوندے نے ضد بڑی ہوندی ہے او 9 دفعہ چادر لہائیے نو 9 دفعہ ہی اندھا تھے کون بولے کون نہ بولے عزت دار مجمع بیٹھے تے سونا حضور دے حبدار بیٹھے وے دام ہی دفعہ جڑے ویلے ایں چادر چاون پہ گئے بیچو آواز آئیے حیا کر اے تا سُتی پئی ہے ایندا رب تا جاگ دے چادر نیلا اللہ زینب دی چادر مقابلہ خوشاب وچ کہے نہیں زندہ باد زندہ باد بکھر وچ کہے نہیں تساں بڑے اوریجنل سن دے بیٹھے ہو زندہ باد زندہ باد قران دی قسم اے ڈاڈا او ای گرمی وچ اپنے کو کوئی نہیں روندا ہوئے تو بڑی ماں تے جی دی ہوے تا ماں دے پیر چومنی نہیں میں تے کو حکم بھی کرے نا اکھی اما اج زینب دا ذکر جعفر کیتے میں روندا بیٹھا میں ماں تے مٹھا چوم کے اسی اللہ میں بڑا شکر ادا کرنی ہے میرے پتر دے دل وچ چلو حسین دا ہے کیا بات ہے تواڈی اللہ فرمائے دے یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنا ان یعرفن فلا یوزین اللہ فرمائے دے اے نبی اپنے گھر والے کو بھی آکھ دیو اپنے دھیری کو بھی آکھ دیو مومنے دیاں عورتاں کو بھی آکھ دیو اللہ کیا کھاں فرمایا یدنین علیہن من جلابیبہن انہیں کو آکھا کرو جلے بازار چ ونجن اپنے چہرے دے اُتے یدنین علیہن من جلابیبہن اپنے چہرے دے اُتے چادر رکھ کے ونجن اللہ اون دی وجہ فرمایا اون دی وجہ اے ذالک ادنا ان یعرفن فلا یوزین تاکہ انہیں کو کوئی پہچان بھی نہ سکے انہیں کو کوئی دکھ بھی نہ دے سکے وکان اللہ غفور الرحیم بے شک اللہ بخشن والا مہربان ہے اے قرآن ہے میں کوئی ایمان نال دسا اے اللہ آدھا پہ اپنے گھر والے کو سمجھا اپنے بیٹے کو سمجھا مومن جا عورتیں کو سمجھا وے کو دسا اللہ دے پردہ کر کے ٹورن
کہ علی دی دھی ولکی اونا پردہ کرے نہیں دو تے تواڈی داد گھٹے تسا سوچ گھنو میں کیا دا بیٹھا گال میری ہوئے تا چاہ کے مارو گال ہوئے میری خطابت دی تسا مکول کے بھگا سکتو تسا کلمہ نہ کہیں ذاکر دا پڑے نہ مولوی دا پڑے نہ پیر دا پڑے نہ جعفر دا پڑے کلمہ پڑے آمنہ دے لال دا کیا بات ہے تواڈی میں تا قرآن دی قسم ایک بندے کو کیوں میرا بڑا عاشق ہے بہو عاشق ہے ہر پاسے میرا تصویراں بیٹھا کے سارے تک میں کہ گال سن بندے دا پوتر بان میں جڑی تقریر کرنا کوئی الہام نہیں تھی دا میرے اوتے میں ہاں انسان میرے کو بھی سن بینے عالمے کو بھی سن اے نہیں کہ بس میں کوئی چاہی رکھ تو بینے کو ڈیلیٹ کر دے خبردار قبر وچ میں نہیں آونا آمنا دے لال آمنے اگر دال ہے میری تو تسا چاہ کے مارو اگر ہے قرآن دی تو بل سن گھنو اللہ جو فرمائے دے اے نبی دیاں بیٹیاں اے نبی جا زالی اے مومن دیاں عورتاں چلے باہر نکلو چہرے تے پردہ کرو میں کوئی ایمان نال دسو کوئی بیا عمل کرے نہ کرے تے جڑی ہووے ہی علی دی دھی ہائے ہائے ایک دو ترائے چار پانچ چھ سات اللہ سہی آئے ہاتھ کہیں دے محتاج نہ تھی میں بڑا راضی بیٹھا ایمان نال دسو وہ جنے بارے وچ نبی فرماوے علی یم القران والقران مال علی علی قران نالے قران علی نالے تے علی دی بیٹی عمل نہ کرے تے تیری تھی کیویں عمل کرے سی ہی سارا قرآن تے حق ہن ساری گال مار تے بھویں بھگا تے بھویں ڈیلیٹ کر علی زین علی دی تھی امتحان وچ بھی شریعت وچ رہ گئی ہے شان وچ بھی شریعت وچ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ سائیں میں اتنا پڑھی بیٹھا بی بی رابعہ بصری ایک ولیا ہے ستی ہوئی ہے تے چہرے تے چادر اللہ تیری حیا جی میں نہ کرا تو سر میں ادا جو پیا نا میری گال ہوئے نا او کو بھگا سٹو بسم اللہ قرآن دی گال تے نہ بھگاؤ بھویما سی پا رہا ہے زندہ باد میری جمبا ہاتھ دا پانی میں نہ پیرے روشن ضمیرے بدر منیرے بدر منیرے بدر منیر نال خوش حال ودے ہیں ولوی لبیک اینا کالیا ولوی حق دے نال ودے ہیں نال ودے ایک دفعہ ہاتھ چا کے آنکھو جا بھاویں جو دکھا تو نڈھال ودے ہیں ولوی حق دے نال ودے ہیں نال ودے ہیں نال ودے ہیں اللہم صلی اللہ علیہ وسلم